تو فرشتے آتے ہیں ابراہیم مال تے تیرا مک گیا ہے، مال تے تسی کیوں پریشان ہو، تسی بس بولنا ہے مال تے مک گیا ہے تے ہن تے نہیں۔ تے ابراہیم فرماندے نے او یار سنو اے جڑا مال تساں لیا ہے تے ویکھن وچ لگدا کہ تسی ٹھیک ٹھاک ہو، تہاڈیاں صورتاں بھی بڑیاں سوہنیاں نے، تہاڈا لباس بھی بڑا سوہنا ہے تے تہاڈی مذہب قداں بھی بڑی سوہنی ہے، تے جے تسی مناسب سمجھو تے انہاں واسطے تہانوں نوکر بھی تے رکھنا ہی جڑا تسی تے لگنا ہی نہیں کہ بکریاں چارن والے یا اونٹ چارن والے تے انج کرو نا مال مک گیا تے خیر ہے مینوں غلام بنا کے لے سبحان اللہ تے کرنا کی ہے صرف اللہ دیا تعریفاں سنانی ہے سبحان اللہ ہائے ہائے پوش میرے دی اے جُتی بن جائے تے قدم سونے دے آواں او تن میرے دی کنگی ہووے تے زلف ماہی دیوان تیرے عشق اقلام
خلیل اللہ تیری ادا تو تیرے عشق اقلان و حیران کیتا تیرے عشق نے لا کے اگاں چالا تیرے عشق نے لا کے اگاں چالا سبل دی جگانو گلستان کیتا میں صدقے خلیل اللہ تیری ادا تو تیرے عشق اقلان و حیران کیتا اللہ جل شانہ و امان والہ دی حمد و ثنا درود نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم کی بارگاہ کے اندر پیش کرنے کے بعد نہایت ہی واجب الاحترام حضرت سامعین اکرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جس طرح پچھلے جمعۃ المبارک کے اندر ساڈا موضوع جناب حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام کے متعلق چلتا سی پیا، اسی ہی بات کو اگاں توڑنا چاہاں گے۔ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی ذات گرامی ذات نے کہ جنہاں نو اللہ نے بڑا مقام عطا فرمایا ہوا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام اپنی قوم دے نال مخاطب ہوئے، آپ نے چچا آزر، تارخ آپ نے باپ دا نام سی، اپنے چچا آزر نو اور اپنی قوم نو جڑا ہے اللہ دی وحدانیت وال بلا رہے ہیں۔ بلان دا انداز کیسا ہے؟ آپ فرماتے ہیں آ جاؤ اس مالک دی بارگاہ دے اندر جدا کوئی بھی شریک نہیں ہے، جدا کوئی بھی شریک نہیں ہے، اس مالک دی بارگاہ دے اندر آ جاؤ سارے تسی جدو اس خدا دی بارگاہ دے اندر حاضر ہو جاؤ گے جدا کوئی شریک نہیں جڑا وحدہ لا شریک ہے، پھر تواڈے تے اللہ آسانیاں فرما دے گا۔ حضرات محترم یہی بات کو اگاں لے کے جڑا چلنا چاہاں گے، جناب ابراہیم پیغمبر علیہ السلام ایک دن اپنے چچا دے نال جڑا نا بت خانے دے اندر چلے جاندے نے۔ آپ دے چچا آندے نے کہ آزر آندے نے کہ آؤ ابراہیم اج میں تانوں جڑا ہے نا اپنے بت خانے دا ذرا وزٹ کراواں، سیر کراواں، تانوں وکھاواں کہ آؤ اسی جنہ بتاں دی پوجا کرنے ہیں جڑے ساڈے خدا نے۔ حضرت ابراہیم پیغمبر علیہ السلام کو نال لیا تے لے کے اپنے بت خانے دے اندر آ گئے۔ جناب ابراہیم علیہ السلام دیکھ کے فرماتے ہیں چچا جان اے بت کی کردا ہے، اے بت کی کردا ہے، اے بت کی کردا ہے۔ انہوں نے دسیا جناب اے بت جڑا ہے یہ کپڑے دیندا ہے، اے جڑا ہے یہ پانی دیندا ہے، اے جڑا ہے یہ پیسے دیندا ہے، اے فلاں ضروریات پوری کردا ہے، اے فلاں ضروریات اپنی اپنی ضروریات دے وکھرے وکھرے انہوں نے خدا بنائے۔ کہ جناب ابراہیم پیغمبر علیہ السلام کو آپ دے چچا حضرت فرماتے ہیں کہ تسی بھی جڑا نا انہاں دی عبادت کریا کرو۔ جناب ابراہیم پیغمبر فرماتے ہیں کہ میں انہاں خداواں تو بیزار ہاں، میں تے اپنے آپ کو اس مالک دی بارگاہ چ جھکایا جڑا ساریاں دا رب ہے، جڑا ساریاں دا وحدہ لا شریک ہے۔ آپ فرماتے ہیں انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین۔ میں تو دے والا اپنے چہرے نو جھکا دیتا ہے جڑا ساریاں دا رب وحدہ لا شریک ہے، تے مینوں انہاں خداواں کول منگن دی لوڑ کوئی نہیں، میں ایک کول ساریاں ضرورتاں پوریاں کر لینا، ایک خدا ہی مینوں کافی ہے، تے میں اس کی عبادت کرنا وا۔ اللہ اکبر کبیرہ۔ تے اپنے چچا اور قوم کی اصلاح واسطے خطاب فرمایا، فرمایا اذ قال لأبی وقومی ما تعبدون۔ جدو ابراہیم علیہ السلام نے اپنے باپ نو یعنی کہ چچے نو اور تائے نو جڑا نا باپ دی حیثیت دے نال بھی پکاریا جاندا سی،
फरमाया कि तुसीं इन्हां दी इबादत करदे हो, मैं इन्हां दी इबादत नहीं करदा, ये ते सारे झूठे ने, बल्कि आओ असीं उस रब दी इबादत करिए जिहड़ा एक है ते वहदहू ला शरीक है। मैं ते अपने उस रब की इबादत करना वा, उस अल्लाह को मनना वा, वो वहदहू ला शरीक है। अल्लाहु अकबर कबीरा। ते जनाब इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने चाचा जान ये सारे खुदा झूठे ने, इन्हां दियां गल्लां भी झूठियां ने, इन्हां दियां बातां भी झूठियां ने। ये किवें खुदा हो सकदे ने जिहड़े आप किसी दे मोहताज ने, ना नफा दे सकदे ने, ना नुकसान कर सकदे ने, ना किसी दे नाल बोल सकदे ने, ना किसी दी बोली सुन सकदे ने। एक वाकया इसे तरह भी जनाब दा गुजरदा है। एक दिन जनाबे आदर ने नाल लिया दिया कि इब्राहिम आओ मैं तुहानू नाल लेके जाना चाहना वा उस जगह ते लेके गए जिथे बुत तैयार कीते जांदे ने। आख्या असीं खुदा बनाने आ, लोकां दे अंदर अगे जाके फरोख्त करने आ, लोकां नू खुदा बेचने आ। इब्राहिम सब तो ज्यादा मेरे खुदा बनाने दी अहमियत दी जाती है। सब तो ज्यादा जेड़े खुदा मैं बनाना वा, जेड़े बुतां नू मैं बनाना वा, लोकां दे अंदर वो वेखदे ने, ज्यादा फरोख्त हुंदे ने। इसी तरह करो जनाब मेरा मुकाम ऊंचा वे। अगर तुसीं इन्हां बुतां नू बनाओगे ते तुहानू जनाब तुहाडे बुत भी ज्यादा खूबसूरत होणगे, तुहाडे बुतां दी मांग वध जावेगी, लोग तुहाडे बुतां नू ज्यादा खरीदणगे। जनाब इब्राहिम पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने ऐ चाचा जान मैं बुत ते नहीं बना सकदा, मगर ये जेड़े बुत तुसीं बनाए ने इन्हां नू मैं जरूर जेड़ा बाजार विच जाके बेच के आ सकना वा। आपने बुत लै ले, नाल इक गुलाम लै लिआए, उस गुलाम नू बुत पकड़ा दित्ते ने ते जनाब गली कूचे ते बाजारां दे अंदर जांदे ने ते आवाज़ां लांदे ने ओ कायनात वालिओ आ जाओ, मैं खुदा वेचण वास्ते आया वां, मैं बुत वेचण वास्ते आया वां। आओ मैं इन्हां दी जनाब तुहानू तारीफां करके सुनाना चाहना वां। ये की कर सकदे ने जदों ये आवाज़ बुलंद होई है, लोग जमा हो गए। आख्या अज कोई नवां वेचण वाला आ गया है, ये केड़ा बंदा है जेड़ा बुतां नू वेचदा पिया है, ये केड़ा है जेड़ा बुतां दी जनाब जेड़ा सेल करन वास्ते आ गया है। जनाब इब्राहिम पैगंबर अलैहिस्सलाम जदों आवाज़ लाई फरमाया आ जाओ खुदा झूठे लैण वाले हो, जेड़ा ना किसी दा फायदा करदे ने, ना किसी नू नुकसान पहुंचा सकदे ने, ना किसी नू कुछ दे सकदे ने, ना किसी कोलों कुछ लै सकदे ने। जेड़ा इन्हां दे लड़ लगेगा जलील हो जावेगा। आवाज़ां लांदे जा रहे ने, लोग बड़े हैरान होंदे ने। एक बस्ती एक बाजार दे अंदर पहुंचदे ने, एक मई बड़ी रिजी आंदी है ए जनाब तुसीं की पे बेच रहे हो? आपने फरमाया अम्मा मैं बुत पिया बेचना वा। आख्या किस वास्ते बुत पे बेच रहे हो? इन्हां दियां तारीफां कर करके दसना ओ बुत ने जिहड़े ना किसी नू फायदा दे सकदे। गल मेरी तवज्जो करिया जे, ना किसी नू फायदा दे सकदे, ना नुकसान दे सकदे। अल्लाह अकबर कबीरा। अम्मा बोल के आंदी है वे बच्चियां वेखण विच ते बड़ा सोहना लगना है, इन्हां बुतां ने इंज नहीं वेखना। इन्हां दियां तारीफां बयान कर, इन्हां दियां शानां बयान कर, लोकां नू दस दे फलां चीज देंदे ने, ये फलां काम भी करदे ने, ये फलां काम भी करदे ने। मेरे दिते सोहणे नबी पाक पैगंबर हज़रत इब्राहिम फरमाउंदे ने अम्मा मैं किवें इन्हां दियां तारीफां करां उस रब नू छड्ड के जेड़ा वहदहू ला शरीक है। बात समझ आ रही है? मैं किवें उहदियां तारीफां करां इन्हां दियां झूठे खुदावां दियां, उस अल्लाह नू छड्ड के जेड़ा वहदहू ला शरीक है, जेड़ा सारी कायनात दा खालिक व मालिक है। अल्लाहू अकबर कबीरा। हज़रत इब्राहिम पैगंबर अलैहिस्सलाम ने जो जुमले सुने बोले ने, अम्मा जुमले सुन के तड़प गई। अम्मा बोल के आंदी है इब्राहिम और दस दे सही तो किस खुदा दी इबादत करना है जेड़ा सारी चीज़ां दा खालिक ते मालिक है।
जगह ते सोना खुदा मौजूद है। फरमाया उस खुदा की इबादत करना वा, उस खुदा की बंदगी इख्तियार करना वा। माई बोल के आती है इब्राहिम जिस खुदा नु तू मनना है उस खुदा की बारगाह दा पता मैनू भी इलायत कर दे। ये माई कलमा पढ़िया जनाबी इब्राहिम दा ते जनाबी इब्राहिम की गुलामी में आ गया। अल्लाह अकबर कबीरा हज़रात उस पाक इब्राहिम ने गल सुनाना चाहया वा। जनाब इब्राहिम पैगंबर ने जो सुनिया है चाचे आदम ने गल्लां कीतियां ने फरमाया चाचा सारे पुत झूठे नहीं आज आज उस खुदा दी बारगाह दे अंदर जेड़ा तेरा भी रब है जेड़ा मेरा भी रब है जेड़ा कायनात दा रब है ज़मीन आसमान बनाने वाला सोना खुदा है। बकरा जरा बोल सुभान अल्लाह। कुरान पढ़ रहे हैं मोहब्बत के नाम जरा ते जनाबे हाजिर किया मैंने ऐ इब्राहिम तेरा खुदा केड़ा है ओदे की कमाल ने ते आप फरमाते ने मेरा खुदा है ओए जिन्ने सारी कायनात को पैदा कीता है। कौम आंदी है अपने प्यो दादियां नु वेख्या इसे तरह दा अमल करदे आ। अल्लाह अकबर कबीरा फरमाया ना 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 प्यो दादियां दे खुदा है सारी कायनात दा खुदा है ओए जेड़ा कोई परवरदिगार है। इसी तरह फरमाते ने वही खालिक है दिल का और दिल के नेक इरादों का वही खालिक है दिल का और दिल के नेक इरादों का वही मालिक हमारा है हमारे बाप दादों का। मैं तुसी ये जेडी गल करदे हो ना कि ये बुत खुदा ने ना ना ਤੁਹਾਡੇ ਪਿਓ ਦਾਦਿਆਂ ਦਾ ਖੁਦਾ ਵੀ ਹੋਵੇ ਤੇ ਮੇਰਾ ਵੀ ਤੇ ਤੁਹਾਡਾ ਸਾਰਿਆਂ ਦੇ ਖੁਦਾ ਜਿਹੜਾ ਵੀ ਅਰਸ਼ਾਂ ਵਾਲਾ ਰੱਬ ਇੰਨੀ ਮੁਹੱਬਤ ਇੰਨਾ ਪਿਆਰ ਤੇ ਜਦੋਂ ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ अलैहिस्सलाम ਨਾਰੇ ਨਮਰੂਦ ਵਿੱਚੋਂ ਨਿਕਲੇ ਨਾ ਬਾਹਰ ਹੁਣ ਉਹ ਜਿਹੜਾ ਇਹ ਨਮਰੂਦ ਦੇ ਦਰਬਾਰ ਦੇ ਅੰਦਰ ਜਿਹੜਾ ਮੁਕਾਲਮਾ ਹੋਇਆ ਸੀ ਪਿਛਲੇ ਜੁਮੇ ਦੇ ਅੰਦਰ ਜਿਹੜੀ ਬਾਤ ਅਸਾਂ ਪੜ੍ਹੀ ਸੀ ਹੁਣ ਉਹ ਗੱਲ ਚੋਂ ਬਾਹਰ ਨਿਕਲ ਆਏ ਤੇ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਫਿਰ जनाब इब्राहिम के दिल में ख्याल आता है कि अल्लाह सोने मैनू विखा के सही किवें मारना है ते किवें जिंदा करना है। प्यार ना बोले जे सुभान अल्लाह। सूरह बकरा पढ़ना चाह रहे हैं ते खाल के कायनात की रात ने फरमाया जनाब इब्राहिम करते हैं वाइज़ क़ाल इब्राहिम रब्बी अरिनी कैफ़ तुहिल मौत क़ाल अवलम तुमिन क़ाल बला पढ़े चार परिंदे ले ले उन्हां चों जेड़ा है अपना ज़िबा कर ले उन्हां दा गोश्त बना दे उन्हां दा कीमा करके आपस विच मिला दे। हज़रात जरा तवज्जो फरमाया जे चार परिंदे ले ले चार मुख्तलिफ किस्म दे परिंदे ले उन्हां चों दा कीमा बना लिया उन्हां दा कीमा बना के जनाब आपस विच मिक्स कर दिता। अल्लाह फरमाया इब्राहिम इन्हां चार परिंदियां दे कीमे नूं चार पहाड़ां दे उत्ते थोड़ा थोड़ा उन चार पहाड़ों के उत्ते जनाब इब्राहिम ने थोड़ा थोड़ा कीमा रख दिता। कीमा रखने तो बाद मेरे अल्लाह ने फरमाया इब्राहिम जी रब्बे जलील हुक्म होवे फरमाया उन्हें ना परिंदियां नु आवाज मारना तेरा काम में जिंदा करना है वाले खुदा दा काम है। सुभान अल्लाह।
سوچیا جی جیڑا پرندہ جناب کیما ہو جاوے وہ کیما بعد آپس مکس ہو جاوے پھر انہوں 4 پہاڑاں پہ سٹیا جاوے مختلف پہاڑاں دے اوپر رکھیا جاوے جناب درمیان کھڑا ہو کے ایک بندہ آواز پہ مار جائے ایسی مان والے تم جو آ جاؤ اللہ نے حکم دے نال تانوں ابراہیم بلا رہا ہے کہ جناب ابراہیم نے آواز ماری ہے چوں جناب پہاڑاں تو گوشت اٹھیا ہے جڑے جڑے پرندے دا اسی طرح سالم پرندے زندہ ہوئے نے سورہ بقرہ بھی پڑھ سکتے ہیں دل نوں سکون دیو ذرا جناب ابراہیم نے جدوں ویکھیا جناب پرندے جنہاں دا کیما ہو چکیا ہے اپنے اپنے پہاڑاں توڑے تے جس جس جانور دا گوشت ہے اس پرندے دے نال آن کے جس جس پرندے دا ہے او دا جسم سالم بن گیا جناب ہڈیاں بھی مل گئیاں انہاں دے پر بھی لگ گئے نے اللہ فرمایا ابراہیم اسی قیامت والے دن سے طرح سب تمام انساناں نوں زندہ فرما دیاں گے یہ پتہ چل گیا کہ انسان مرن تو بعد سائنس نے نا ہن آن کے اس پہ بڑی ریسرچ کی ہے انہوں نے سرچ کی ہے کہ بندے دی جڑی ریڑھ دی ہڈی ہے نا یہ اندر کچھ ذرات ایسے ہوندے نے کہ جنہاں نوں جوڑیا جاوے تے انسان نوں پھر زندہ کیتا جا سکتا ہے مگر رب دا قرآن اج تو کئی سال پہلا یہ اعلان کر چکیا ہے کہ جنہاں نے مرنا ہے انہاں نے زندہ بھی پہلا موت ہے تے پھر زندگی ہے فرمایا تسی مردہ سو پھر تانوں حیات دتی ہے تساں پھر مر جانا ہے تے فرمایا بعد وچ تساں پھر زندہ ہو جانا ہے یعنی کہ بندے کی کیفیت کیسی ہوتی ہے پہلا بندہ مرتا ہے پھر زندہ ہونا ہے پھر مرنا ہے پھر زندہ ہونا ہے پھر اس تو بعد موت آنی نہیں یعنی کہ اے زندگی تو بعد موت ہے تو موت تو بعد ایک اور زندگی ملنی ہے وہ جڑی اور زندگی ملنی ہے نا فرمایا وہ پھر تا یاد رہنی ہے تے انہاں لوگاں دی زندگی پھر بہترین ہونی ہے جنہاں نے اپنے مالک نو راضی کر کے جانا ہے کیسا کمال ہے یار جناب ابراہیم آواز مار دے نے تے چارے پرندیاں دا گوشت اپنے چان کے اپنے اپنے پرندیاں دے نال مل جاندا ہے ہن چاروں پرندے زندہ ہو کے تے ڈڈن لگ پیندے نے تے عرض کردے نے مالکا تیریاں قدرتاں بے مثل تے بے مثال نے اج عین الیقین ہو گیا ہے پہلا بھی جاننا سا یقین پہلا بھی بڑا سی اج عین الحق دے مقام تے فیضیاب ہو گیا اج سب کچھ ویکھ سکنا اج سب کچھ ویکھ سکنا وا اللہ اکبر کبیرہ کیسی جناب قدرت ہے اللہ اکبر کبیرہ قدرت تیرے تھی اور جس باغ بنائے تے جگ سنسار تمامی اور رنگ برنگے بوٹے لائے تے کچھ خاصی اللہ اکبر کبیرہ جناب ابراہیم علیہ السلام دی ذات گرامی ایک دن اونٹ چرا رہے نے بکریاں چرا رہے نے بڑا مال سی آپ دے کول ہن مال سمجھیا جاندا ہے کہ جدے کول پیسے ہون اس نوں سمجھنے آ کہ اے مال ہے مگر عربی دے اندر اور عرب دے اندر اج بھی مال بکریاں نوں اونٹاں نوں انہاں دے ریوڑ نوں مال آکھیا جاندا ہے یعنی کہ جانوراں نوں مال کیا جاندا ہے جناب ابراہیم پیغمبر دے کول بہت زیادہ مال سی تے ایک دن مال چاردے پے نے تے چاردیاں اللہ دیاں یاداں وچ اللہ دے ذکر وچ مگن نے تے اللہ دے فرشتے ویکھ کے عرض کردے نے مولا
ابراہیم نے تو اپنا خلیل آکھیا ہے، اپنا یار آکھیا ہے، اپنا دوست آکھیا ہے، تے ساڈا دل کردا ہے کہ ابراہیم دا امتحان نہ لئیے۔ تے ابراہیم اس وجہ تو تیری بہت عبادت کرتے ہیں، تیرا ذکر و فکر کرتے ہیں، کیونکہ تو انہوں نے بڑا کچھ عطا کیتا ہے۔ تے میرے اللہ فرمایا کہ میرا ابراہیم میرے نہ سچا پیار کرتا ہے، اور فرشتوں میرا ابراہیم میرے نہ بڑی محبت کرتا ہے۔ یہ کہتے ہیں مولا جی تو اجازت دے تے اسی طرح ابراہیم کو پھر امتحان نہ لے لیں، محبت نہ بولیا جی اندر سبحان اللہ۔ اللہ دی بارگاہ دے اندر فرشتے چلدے نے، چلدے آیا سیدھا جناب ابراہیم دی بارگاہ دے اندر آندے نے، آن کے مٹھی جی زبان وچ سونے خدا دیاں تعریفاں نو بیان کردے نے۔ یار کیسا سما ہوئے گا جدوں رب دا ذکر کیتا گیا ہوئے تے جناب ابراہیم اوتھے کھڑے ہو گئے، تے فرشتے جڑا ہے نا انسانی شکل وچ آئے سن، ذکر کر کے خاموش ہوئے تے جناب ابراہیم فرماندے نے اے یار اے جڑیاں گلاں پڑھدے پیش ہونا جڑا رب دا ذکر کردے سو ایک واری ذرا اور سناؤ، ایک بار اور سناؤ۔ تے فرشتے کی پڑھدے پیش ہن؟ کہہ رہے ہیں سبحان ذی الملک والملکوت، سبحان ذی العزت والعظمت والہیبت والقدرت والکبریاء والجبروت۔ یار اس طرح نہیں ذرا محمد نہ بول سبحان اللہ۔ کیسا منظر ہوئے گا، کیسا سما ہوئے گا، میرے نال نال چلتے جاؤ گے تو یقیناً گل سمجھ آئے گی، سینہ ٹھر جائے گا۔ جدو فرشتیاں نے اللہ دی تعریف بیان کی ہے، سبحان ذی الملک والملکوت، فرمایا پاک و ذات جڑی زمین تے آسمان دی بادشاہ ہے، او جڑا زمین تے آسمان دا رب ہے، بڑی بات ذات اللہ دی تعریفاں بیان کیتیاں۔ جناب جبریل ابراہیم علیہ السلام فرماتے ہیں او میری ایک بڑی اللہ دی تعریفاں مینوں وی سنا دو کہ اپنی مرضی نال پہ پڑھدے سو، ہن میرا دل کردا ہے میں بھی سنا تے عرض کردے نے ابراہیم اسی کدی انج نہیں سنائی، جے اللہ دی تعریفاں سننا چاہنا ہے تینوں مال دینا پڑے گا تے اللہ دی نام اسی پھر سناواں گے۔ اے مال لگے گا جڑا تو چارنے نا پیا اے دے تے جناب ابراہیم فرماندے نے دسو کتنا چاہیے، اے ادھا مال دے دے۔ وہ جڑیاں بکریاں سنو لے لئیاں تے جناب ابراہیم پیغمبر علیہ السلام نے جدوں سنیا کہ انہاں مٹھی مٹھی زبان وچ اللہ دیاں تعریفاں نو بولیا، اللہ دیاں پاکیاں نو بیان کیتا، حضور سلطان العارفین سلطان باہو رحمۃ اللہ علیہ نے بڑا سونا اس جناب منظر نو بیان فرمایا۔ آپ فرماتے نے وہ جڑا منظر ہے نا، وہ جڑا منظر ابراہیم علیہ السلام ویندے پیش آ جدی لو لگی ہوئے نا گل دی خبر انہوں لگنی ہے، یعنی کہ جیڑا جس دا عاشق ہوئے گل اسے دی، جیڑا جس دا عاشق ہوئے گل اسے دی۔ جناب ابراہیم اللہ دے عاشق سن تے انہوں نے دل کردا سی کہ رب دیاں گلاں کوئی کرے میرے نال تے اللہ دیاں تعریفاں بیان کرے تے ابراہیم تے کلمہ دان بھی قربان کرے تے گل ہی کوئی نہیں۔ آپ فرماتے نے بے بسم اللہ دے
کیسا یار سما ہوئے گا. اپنے آپ کو ذرا اس منظر دے اندر ایک باری ڈھا کے تے دیکھو, ذرا تصور وچ گل تے لے کے دیکھو. جناب ابراہیم فرشتیاں نوں کہہ پڑھو یار ایک باری پھر تسی تے میں تانوں ادھا ریوڑ بکریاں دا دے دینا وا. کیا شان ہے یار, رب دی تعریف سننی ہے تے مال دے رہے نے, کہہ رہے نے سنا تعریف سنانا تہاڈا کام ہے, میں مال دے دیتا ہے. کیا بات ہے, اللہ اکبر کبیرہ. اے فرشتے بول کے انسانی شکل وچ سن عرض کر رہے ہیں. آپ فرماندے نے ابراہیم خاموش ہو کے دوسری دفعہ ابراہیم علیہ السلام فرماندے نے یار بڑا مزہ آیا, بڑا سکون ملیا, دل نو سرور آیا ہے, سونے خدا دی تعریف سنیں گے. تے سر زمین تے کوئی ایسا نہیں ملتا جہاں رب دیاں تعریفاں بیان کرے. اور بڑا سونا رب دیاں تعریفاں بیان کر دیو یار, ایک باری اور سناؤ. تسی محبت نہ بولو سبحان اللہ, ایک باری اور سناؤ. آئے تے ہن فرشتے کی آندے ابراہیم انج نہیں, مال لگنا ہے, مال لگنا ہے. فرمایا کوئی گل نہیں, کتنا مال چاہیے؟ فرمایا سارے مال چاہیے, اونٹ بھی دے دے, بکریاں بھی دے دے, ابراہیم جو کچھ مال سارا دے دے, پھر اللہ دیا تعریفاں سناواں گے. سارا مال اس نے نہ تو قربان کر دیتا. جے سونا او میرے دکھ وچ راضی تے میں سکھ او دے تو وارے. ابراہیم علیہ السلام نے سارا مال دے چھڑیا تے فرشتے سناندے نے سبحان ذی الملک والملکوت, سبحان ذی العزت والعظمت والہیبت والقدرت والکبریاء والجبروت. ایک روایت دے لفظ اسی طرح ملتے ہیں, صرف 3 لفظ پڑھتے سن, سبحان اللہ, الحمدللہ تے اللہ اکبر. تے ایک روایت وچ ہے جڑے میں لفظ پڑھ رہا نا, اے نے تھوڑے اور لمبا ہے اے وچ وضاحت, مگر تھوڑا جہا مختصر وقت دی قلت دے نال تے جدوں پڑھے تے پھر خاموش ہوئے نا. ہن تیسری بار آ گئی, میں صدقے جاواں, تیسری بار آ گئی. ابراہیم علیہ السلام آندے نے یار بڑا ہی دل نوں سکون آیا ہے, بڑا ہی چنگا لگا ہے, کدی ایک بار اور سنا دا بولا سبحان اللہ, ایک بار میرے رب دا نام اور سنا دا بولا. تے فرشتے آندے نے ابراہیم مال تے تیرا مک گیا ہے, مال تے تسی کیوں پریشان ہو, تسی بس بولنا ہے مال تے مک گیا ہے تے ہن تے نہیں. تے ابراہیم فرماندے نے او یار سنو, اے جڑا مال تساں لیا ہے تے ویکھن وچ لگدا بھی تسی ٹھیک ٹھاک ہو, تہاڈیاں صورتاں بھی بڑیاں سونیاں نے, تہاڈا لباس بھی بڑا سوہنا ہے تے تہاڈی مذاقتاں بھی بڑی سونی ہے. تے جے تسی مناسب سمجھو تے انہاں واسطے تہانوں نوکر بھی تے رکھنا ہی جینا. تسی تے لگدے ہی نہیں کہ بکریاں چارن والے یا اونٹ چارن والے. تے انج کرو نا, مال مک گیا تے غیر مینوں غلام بنا کے لے سبحان اللہ. تے کرنا کی ہے, صرف اللہ دیاں تعریفاں سنانی ہے. سبحان اللہ. آئے آئے پوش میرے دی کہ جتی بن جائے تے قدم سونے دے آواں, او تن میرے دی کنگی ہووے تے زلف ماہی دیوان. زلفاں تو بھی پا کے, او تے پیراں تو بھی پا کے, آپ مسلمان ذرا قرآن دی برکت لینا چاہنا, میں قرآن دا سارا لے کے گل سنانا چاہنا. میرے اللہ نے فرمایا بندیو, او جیڑا جیڑا چاہتا ہے رب دی فرما برداری
ویکھیا جاوے اللہ نہ تو جسم چوں پا کے اللہ تو مکان چوں پا کے اللہ ہر چیز تو پا کے پھر کیویں آپ مسلمان میں قرآن دی برکت لینا چاہنا خالق کائنات نے فرمایا جیڑا جیڑا چاہتا ہے میں اللہ دی تابعداری کراں فرمایا تسی سارے رل کے میرے رسول دی تابعداری کرو انج سمجھیا جے جویں میں خدا دی تابعداری کیتی ہے سبحان اللہ قرآن دے لفظ قرآن دے لفظ اس موضوع میں انشاءاللہ الرحمن گجری پڑھنا ہے 4 تاریخ دے اور صرف یہی پڑھنا ہے پورے قرآن میں کہ اللہ نے کی دسیا ہے اپنے محبوب کو تے کنیاں کنیاں آیتاں ساری قرآن دی آیتاں نے بڑا لمبا چوڑا موضوع ہے میں صرف تھوڑی جی برکت دے لگا اللہ فرماتے ہیں جیڑا چاہتا ہے نا جیڑا چاہتا ہے میری تابعداری ہوے میرے نبی دی کرو تے جے تساں اودی کر لئی نا تے پھر انج سمجھو کہ تساں خدا دی تابعداری کی سبحان اللہ قل اطیعوا الرسول واطیعوا اللہ فرمایا جن نے رسول دی اطاعت کیتی انہیں کدی اطاعت کیتی اللہ دی اطاعت کی تے پھر یہ بھی فرمایا ایمان والو رسول دی اطاعت کرو میری اطاعت کرو تے کی ہوے گا لعلکم ترحمون تواڈے تے رحم کیتا جائے گا اے دا مطلب ہے پیغمبر دی تابعداری چھڈ کے بندے رحم طلب کرن تے نہیں مل سکدا جے رحم طلب کرنا ہے تے پھر رسول دی بارگاہ وچ بیٹھنا ہی پڑے گا ہے اللہ ہن پھر اس موضوع تے آ رہے گا کتے چھڈی سی جناب ابراہیم دی بول گئے تسی ہاں انہاں کیا تسی آ جاؤ تسی انہاں واسطے غلام چاہیے نوکر چاہیے غلام چاہیے تے نوکر چاہیے میں ذرا تہاڈی توجہ رتا توجہ میرا انہاں واسطے غلام بھی چاہیے تے نوکر چاہیے جڑا بکریاں چار دے جڑا اونٹاں نوں سام دے اور یار تسی تے بڑے سوہنے چہرے والے لگدے ہو تسی بس رب دیاں تعریفاں سناؤ تے میں اپنا تن من دن دے نام تو ویچ چھڑیا سبحان اللہ کیا بات ہے یار تن من دن ویچ چھڑیا پتہ چلیا اے جے سب کچھ وکے نا تے پھر ادھر آواز آندی ہے ہن میرا یار ہے سبحان اللہ ہن تھوڑی جی محبت دیاں جے تن من دن سب کچھ وک جاوے اے جسم دی کوئی چیز اپنی نہ رہے او دے نام تو قربان ہوے تے پھر اللہ نے واتخذ اللہ ابراہیم خلیلا ابراہیم میرا یار جے سبحان اللہ تے پھر کوئی بھی گل ہے نال یہ بھی فرمایا ابراہیم سچے بھی جے تے شاناں والے بھی جے سبحان اللہ انہاں دی سچائی دی اگوائیاں اللہ نے کیوں دتیاں نے کیونکہ انہاں نے اپنا سب کچھ رب تو قربان کر چھڑیا ہویا سی تے اج جے اسی بھی قربان کران گے تے پھر چھوڑ ساڈے وچ بھی رحم دے رب اے دی برکت سانو بھی ضرور میسر آوے گی اگر جناب ابراہیم اپنا سب کچھ قربان کرن تے اللہ انہاں نوں کمی نہیں رہن دیندے تے سرکار دا غلام اج اپنا تن من دن سونے تو قربان کرے تے رب کیویں کمیاں رہن دیندا ہے جناب اج بھی ویکھو نا اسلام آباد دی سرزمین گواہ نے جنہاں نے سرکار دے نام تو جان ماری ہے لوگ کتوں جنازہ پڑھن آئے سبحان اللہ ہے اج تک میڈیا یہ سوچتی رہی ہے پتہ نہیں کنی عوام سی تے جس مرد کلندر نے آئے ختم نبوت کا پہرا دیتا ہے تے لاہور دی زمین اج بھی کمائیاں نہیں دیندی اے دا مطلب ہے تسی کچھ قربان تے کر کے ویکھو نا او کچھ دے نام تے لٹا کے تے ویکھو پھر ویکھیا جے سونا خدا کیویں مہربانیاں کردا ہے زندگی مک جانی ہے ایسا کچھ ختم ہو جانا ہے حضور داتا صاحب رحمت اللہ علیہ ایک ایسا مزار ہے ایک ایسی روحانیت کا بمبا ہے اس جگہ دے تسی کدی غور کر کے ویکھیا کرو جنہاں دے بڑے بڑے پتر ہوندے نے نا بڑے بڑے اولاداں والے نے جی کرے انہاں دی قبراں تے کوئی جا کے فاتحہ شریف نہ پڑھے مگر داتا صاحب دی قبر تے اج بھی جا کے ویکھ لو جناب نماز دے وقت بھی لوگ قرآن پڑھدے ہوندے نے ادھر نماز ہو رہی ہے ادھر لوگ قرآن پڑھ رہے ہیں یہ مطلب ہے انہوں نے اپنے رب کو راضی کیتا ہے اپنے مالک کی رضا وچ راضی رہے تے جدوں بندہ رب دی رضا وچ راضی ہو جاوے پھر بندے تے بھی رب کرم فرما ہی چھڑدا سبحان اللہ اس وجہ کر کے ساری کوشش یہ ہونی چاہیے جناب ابراہیم علیہ السلام نوں اللہ پتر دیندے نے او چھری دے تھلے رکھ کے قربان کرن لگدے نے تے اے دے وچ ہی آن کے پتہ لگدا کہ یاری کتنی پکی ہے سبحان اللہ ایتھے آن کے پتہ لگدا سی کہ یاری پکی ہے کہ کچی ہے
سب کچھ قربان کر کے پتر ہی سب تو آلہ سمجھتا ہے نا بندہ تے پتر بھی وہ نام تے دے چھڑیا قربان تے کر دیتا اگو جڑے معاملے رب نو منظور سن ہویا انج مگر ابراہیم دا پتر قربان ہو گیا فرمایا ابراہیم تو دے دیتا تیری قربانی قبول ہو گئی ہے تے جا تو میرا یار ہے اس وجہ کر کے زندگی دی اے جڑی مختصر جی وقت ہے اور یہ جڑے مختصر جی لمحات نے انہاں تو فائدہ حاصل کریے اور جنہ زیادہ ہو سکتا انہاں زیادہ کریے اللہ کا ذکر و اذکار جنہ زیادہ ہو سکتا انہاں زیادہ کریے انشاءاللہ یہ دوران دا سفر جناب ابراہیم دا اگلے جمعہ دے اندر پھر اگوں جیڑا ہے ایک جمعہ اور دو جمعے آن گے اگلا جمعہ جیڑا جناب اسماعیل اور اگلے جمعے دے اندر کوشش کریں گے پھر قربانی دے متعلق کچھ مسائل اور جڑے ضروری بات ہے جنہاں نے قربانی کا جانور لینا ہوئے کوشش کرنی ہے کہ جانور ویکھ کے صاف ستھرا لینا ہے اور جڑی اصل مسئلہ ہے 7 بندے نے اگر 7 دے وچوں کسی ایک دی نیت گوشت دی ہو جاوے یا یہ نیت ہو جاوے کہ میری قربانی تو چھوٹی ہے اسی چلو بڑا لے لیندے ہیں لوکاں دے گھراں وچ تقسیم کر چھڑاں گے تے وہ پھر جڑے 7 بندے نے انہاں 7 بندیاں دے وچوں ایک دی نیت بھی اگر گوشت دی ہو گئی یا اے ہو گئی کہ پتہ لگے کہ جانور سونا ہے تے ساڈی قربانی بڑی ہے تے وہ 6 دی قربانی بھی ضائع کیونکہ 7 بندے نے تے 7 دی نیت یہ ہوے کہ اساں اللہ تے اللہ دے رسول دی رضا واسطے کی کرنی ہے مالک نو راضی کرنا واسطے قربانی صرف اللہ کی رضا شامل حال ہونی چاہیے اگر بندے دی نیت وچ یہ چیز شامل نہ ہوے پھر جڑا قربانی دا اجر و ثواب ہے وہ بندے نو ملدا وہ ضائع ہو جاتا ہے اس وجہ کر کے اپنی قربانیاں دی حفاظت کرنی ہے کوشش کرنا ہے صاف ستھرا جانور لینا ہے بے داغ جانور لینا ہے اور یہ تسی سارے سمجھدار ہو ہر سال ہر بار یہ مسئلیاں درپیش آنے کی کوئی ضرورت نہیں انہاں تے علم سب ہو چکیا ہے کہ اسا کیسا جانوروں دی راہ تے دینا ہے بس ایک حدیث کا مفہوم اس طرح ہے سرکار فرمایا جڑے قربانی دے جانور ہون گے نا کل قیامت والے دن انہاں تے سوار ہو کے پل صراط لنگنا ہے انہاں تے سوار ہو کے پل صراط لنگنا ہے تے بزرگ فرماندے نے پھر انہاں کو دینا چاہیے جے تے سوار ہوئیے تے انہوں پریشانی یعنی کہ دی راہ تے سونا دینا چاہیے جے رب آپ سونا تے سونے نہیں پسند کردا ہے